تو نہ چمنا سبحان اللہ روک دنا تے کچھ چمن دنا بھلا میں آجا تو آدھے چمنا شرک جو اے نمی من سکدا جیوتا اے شرک دے فتوے یوں کو بولو تو اے شرک دے فتوے یوں کو دے اے فرد وظیفے جائے آکھے فج پچ الفت جبریل کنو تے کچھ من دانا بھلا کر تجھے سرداریہ مختاریہ سرداریہ مختاریہ جدے ہاتھ حضوری ہوئے محمد ہوتے ختم ہو گیا سرداریہ مختاریہ سرداریہ مختاریہ محمد ہوتے ختم ہو گیا سرداریہ مختاریہ بسم اللہ موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ سبحان اللہ تارے حکم تے میں بند پڑھ چھوڑے باوجی تورات پڑھدا بیٹھا سبحان اللہ سونے عربی دا نام آیا بولو نا یار گل دا میں ذمہ وار امام جلال الدین سیوطی خود لکھی بیٹھے بولو تو صحیح سبحان اللہ بابا جی تورات پڑھدا بیٹھا موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ تے سونی 70 دو تے لفظ محمد آیا ہے این چمتی اکھا تے لایا ہے بابا جی میں درانا چم دا وران دے جڑائی ڈوٹھر دا سبحان اللہ جڑائی ڈوٹھر دا وہ چم دا رہا ہے سبحان اللہ کئی سال دے بعد موت آ گئی ہے حضرت موسیٰ علیہ السلام دی شریعت ایک گناہگار ہویا ان دا جنازہ کہنا پڑھ دیا بابا جی لوگ جنازہ نہیں پڑھیا چاہتے ساٹھ دیتے نے تریجی دیوارے ککھا دی جھوپڑی پڑھائی پہ بے وارسی علی جھوک سجائی پہ ان دی رحمت دیدن سبحان اللہ اللہ فرمایا میرا کلیمہ جی اللہ میرا کلیمہ دیکھ میرا بندہ بیوار سے علی جھوک سجائی پہ فنی کچا دھوا کفن پوا جنازہ پڑا اللہ دے نبی چایا دھوایا کفن پوایا اور بابا جی توڑیا نظرہ میرے وال جنازے دی صف تیارے کلیم جو ہاں مخاطب تھی گیا ادھے اللہ ایدی نیکی تد ساوے ہاں جو نبی دے ہتھو تھوائی نبی دے ہتھو کفن پوائی نبی کنو جنازہ پیا پڑھوے میں لوگے دا گناہگار سمجھ کے نہیں پڑھیا آواز قدرت یہ گل ہر بندہ میرا ہر بندہ انصاف دی دنیا جبایت سنے آواز قدرت یہ میرا کلیمہ اینیا نے چاہے ایک پاسے ایدی ادا ایک پاسے اللہ دا نبی ادا کھڑے سونے آئی دی کیڑی ادا ہے آواز قدرت ہے میرا کلیمہ جے دی ادا پوچھ نہیں تو ناٹھی پسند ہے ایک تورات پردہ بیٹھا میرے ماہی دا نام آیا ہے میرے عربی دا نام آیا ہے پیر فریدہ دے میرے ڈھولر دا نام آیا ہے نام محمد آیا ہے ای چمتے اکھا کھلائے میں رب کو ڈاٹھا پسند سبحان اللہ سبحان اللہ اچھی بولو سبحان اللہ جینا سینہ دکھ دے ہونا جینا سینہ ٹھیک ہے ہاتھ ٹھیک اچھی سبحان اللہ قبلہ ڈاکٹر صاحب موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ نہ چومے اللہ ایدہ ہی نام دے وے موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ نہ چومے اللہ ایدہ ہی نام دے وے موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ نہ چومے اللہ ایدہ ہی نام دے وے موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ نہ چومے اللہ ایدہ ہی نام دے وے موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ نہ چومے اللہ ایدہ ہی نام دے وے موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ نہ چومے اللہ ایدہ ہی نام دے وے موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ نہ چومے اللہ ایدہ ہی نام دے وے موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ نہ چومے اللہ ایدہ ہی نام دے وے موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ نہ چومے اللہ ایدہ ہی نام دے وے موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ نہ چومے اللہ ایدہ ہی نام دے وے موسیٰ علیہ السلام دی قوم دا
پریشان ہاں امتی کیوں نہ کی انصاف تارے کنو گھرنے امتی کیوں نہ چومے ڈاٹھا میں اندر رونا جو موسیٰ سیندہ امتی تیرے نبی دا کلمہ نس پڑیا تیرے نبی دے نا دی عزت کی تھی اس وقت جن امتی چمسی وال کے رہی نام مل سی جڑا چمڑ آلے ہاتھ اچھے ہون سن میں پڑھدا پیا چونکہ میں 70 پڑھے تھے میرے بھائی میں نے تھے آنکھ چھوڑے اور پڑھ چھوڑ میں بھائی دے آنکھے تے پڑھ چھوڑے تو نا چمنا سبحان اللہ روک تنا تک چمن تنا بھلا میں آنکھے سبحان اللہ تو آتے چمڑا شرک جو ہے نمی من سگدا جیوے تے آکھے اے شرک دے فتوے اوکو دے اے فرد وظیفے جائے آکھے فن پچ الفت جبریل کنو تک چمن دنا بھلا کہ سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں ہاتھ جو محمد ختم ہو گیا سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں